بسم اللہ الرحمن الرحیم ولكن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم وکرہ الیکم الکفر والفسوق والعصیان اولئک هم الراشدون وقال النبي صلى الله عليه وسلم لو كان بعدي نبي لكان عمر بن الخطاب گر کھلا نبوت کا در ہوتا گر کھلا نبوت کا در ہوتا تو تاج نبوت اسی کے سر ہوتا۔ یہ فرمان مصطفیٰ ہے کہ میرے بعد اگر کوئی نبی ہوتا تو وہ عمر ہوتا۔ ذی وقار حاضرین و حاضرات، سامعین و سامعات، غیور باشعور زندہ دل بزرگوں، شیر دل جوانوں، پھول دل ننھے منھے بھائیوں، طالب علم ساتھیوں، ممتا دینا لبریز اسلامی روحانی پردہ نشین ماؤں، معززات مکرمات، استا ادبہ احترامات لائق اسلامی روحانی بہنوں، عربی دے نئے سال سن 1445 دا پہلا مہینہ محرم الحرام، او دی اج 2 تاریخ ہے۔ اس ماہ محرم الحرام دی 1 تاریخ نو نبی محترم صلی اللہ علیہ وسلم دے عظیم جرنیل میرے تیرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے عظیم خلیفہ، آپ دے سسر جنتی ادھیڑ عمرہ دے سردار مراد رسول سیدنا عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ، آپ نے 1 محرم نو جام شہادت نوش فرمائے۔ سال دا آغاز بھی شہادتاں تو ہے اور عربی سال دی انتہا بھی شہادتاں تو۔ 1 تاریخ نو سیدنا عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ شہید ہوئے۔ 10 محرم نو سیدنا حسین ابن علی رضی اللہ تعالی عنہ شہید ہوئے، اور یہ سلسلہ شہادتاں دا جاری و ساری رہا حتیٰ کہ سال دے آخری مہینے ذوالحج دی 18 تاریخ نو سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے جام شہادت نوش فرمایا۔ گزشتہ جمعے جو اعلان کیتا سی اپنے وعدے دے موافق، سیدنا عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ دی شہادت، آپ دی شان و شوکت اور آپ دا مرتبہ و مقام دے حوالے نال چند گزارشات احباب دی سماعتی نظر کراں گا۔ چونکہ 1 محرم نو جناب عمر رضی اللہ تعالی عنہ دی شہادت ہوئی ہے،
عمر رضی اللہ تعالیٰ عنہ مکہ دے عظیم سرداراں وچوں ایک سردار سن. آپ 27 سال دے سن جدوں آپ نے اسلام قبول فرمایا، اور آپ دے خاندان دی 8ویں پشت نبی محترم صلی اللہ علیہ وسلم دے خاندان اندر جا کے مل جاندی ہے. یعنی 8ویں پیڑھی تے بیک جا کے سیدنا عمر رضی اللہ تعالی عنہ دا خاندان اور سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ دا خاندان اور سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا خاندان اور جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا خاندان ایک ہوئی. تیسری چوتھی پشتے جناب ابو بکر دا خاندان میرے پاک نبی علیہ السلام نال ملدا ہے. 5ویں پیڑھی تے جا کے جناب عثمان میرے محبوب دے خاندان اندر شامل ہو گئے، اور 8ویں پیڑھی تے جا کے سیدنا عمر بھی شامل ہو گئے رضی اللہ تعالی عنہ. اور علی المرتضی رضی اللہ تعالی عنہ وہ تو ویسے ہی میرے پاک نبی علیہ السلام دے سکے چچا دے بیٹے سن. اے تے ابتدا تو ہی آپ دے گھر دے افراد اور آپ دے خاندان دے شخص حضرات. پھر انہاں دے آپس سے تعلقات کچھ ایسے نے. سیدنا ابو بکر صدیق و سیدنا عمر نبی علیہ السلام دے سسر نے، سیدنا عثمان و علی نبی علیہ السلام دے داماد نے. اور پھر جناب ابو بکر دی زوجہ آپ دی وفات تو بعد سیدنا علی المرتضی دی زوجہ بنی، اور علی دی بیٹی ام کلثوم سیدنا عمر دی زوجہ بنی. ابو بکر دے پوتے دی شادی سیدنا علی المرتضی دی پڑپوتی نال ہوئی. یعنی معلوم ہوندا ہے او سارا خاندان ایک ہی سی، خاندانی لحاظ نال، خونی لحاظ نال بھی اور سسرالی لحاظ نال بھی. اور اس خاندان دا چشم و چراغ جناب عمر رضی اللہ تعالی عنہ ہوئے. آپ وہ شخصیت نے کہ ایسی شخصیات نبیاں تو بعد کائنات اندر نہیں ملدیاں جدے اندر ہر صلاحیت بدرجہ اتم پائی جائے. اگر لیڈر دی حیثیت نال ویکھیا جائے تو عمر دے مقابلے دا لیڈر کوئی نہیں. اگر چودھری دی حیثیت نال ویکھیا جائے تو آپ مکہ دے بڑے چودھریاں اندر شمار ہوندے سن. اور اگر روب و دبدبا دے لحاظ نال ویکھیا جائے تو نبی علیہ الصلوۃ والتسلیم دی زوجات دی زبانی عمر تیرے کولو ڈر بہتا ہوندا ہے، نبی علیہ السلام کولو تھوڑا ہوندا ہے. اگر ڈر اور دبدبا رو ویکھیا جائے، عمر مسجد نبوی دے ممبر تے بیٹھ کے چھڑی نو حرکت دین، اس دور دی سپر پاور روم اور ایران دے محلات ہلنا شروع ہو جان. اور اگر رو ویکھیا جائے، عمر جڑی گلی اندر داخل ہو جائے شیطان وہ گلی چھڑ کے دوسری گلی چلا جاندا ہے. اگر شاہ سواری اندر ویکھیا جائے تو تابعین لکھ دے نے جناب عمر اتنے عظیم شاہ سوار سن کہ اچھل کے گھوڑے تے سوار ہوندے اور انج جم کے گھوڑے دی کمر تے بیندے کہ گھوڑے دی چمڑی دے نال مل کے چمڑی بن جاندے. گھوڑا یہ نہ سمجھدا کہ میرے اوپر کوئی بوجھ ہے، جویں بندے دا اپنا چمڑا بندے دے اوپر بوجھ نہیں، ایویں گھوڑے دے چمڑے دے نال مل کے چمڑا بن جاندے. ایسے عظیم شاہ سوار اور ایسے عظیم حکمران 22.5 لاکھ مربع میل تے حکومت کیتی ہے پیارے عمر رضی اللہ تعالی عنہ نے. اینا کو پاکستان ہے حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی حکومت دا کوئی 1000واں حصہ بندا ہوئے گا. یہ بھی انہاں حکمراناں کول سنبھالیا نہیں جاندا. میں سلام کرنا عمر دی عظمت نو
جنہ 22.5 لاکھ مربع میل تے حکومت بھی کیتی ہے، حکومت دے نال نال نہ آپ دے زہد و تقوی اندر فرق آیا، نہ جناب عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دی تلاوت اندر فرق آیا، نہ عبادت و ریاضت اندر فرق آیا۔ حضرات عمر دا زہد و تقوی بھی میں عمر دی عبادت و ریاضت بھی دی جلدی رہی۔ آپ مسجد نبوی دے خطیب بھی نے، آپ مسجد نبوی دے امام بھی نے، عدل و انصاف دے پیکر بھی نے۔ جناب عمر رضی اللہ تعالی عنہ دا عدل انصاف پوری کائنات تے مشہور ہے، اپنے تے اپنے بیگانے بھی جان دے نے عمر رضی اللہ تعالی عنہ دے عدل نو۔ حضرات عمر کون شخصیت ہے؟ میرے تیرے پاک نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا لو کان بعدی نبی لکان عمر بن الخطاب۔ آپ نے فرمایا لوگو اگر میرے بعد کسے نبی بننا ہوندا اللہ نے عمر نو نبی بنانا سی۔ صدقے جاواں عمر تیری عظمت تو رضی اللہ تعالی عنہ۔ کون ہے عمر رضی اللہ؟ سیدہ زینب فرماندیاں نے ان القرآن ینزل فی بیوتنا، قرآن ساڈے گھراں اندر نازل ہوندا ہے پر مشورے عمر دے نال نازل ہوندا ہے۔ عمر مشورے دیندا ہے تے قرآن نازل ہوندا، مشورہ عمر دا قرآن میرے پاک نبی تے نازل ہوندا۔ آپ نے فرمایا لوگو ہر دور اندر کوئی نہ کوئی الہامی شخصیت آئی ہے، میرے دور اندر میری امت دا الہامی بندہ میرا عمر ہے۔ یعنی سادہ لفظ اندر سمجھ لو عمر او بندہ ہے جیدے نال آسمان دے فرشتے بھی گلاں کر دینے۔ سبحان اللہ سبحان اللہ۔ سنیے ذرا توجہ فرمائیے، مالک کائنات محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم محبوب کبریا علیہ السلام ایک دن اپنے گھر بیٹھے نے، اج میرے پاک نبی دیاں بیویاں نے گھیرا پا لیا چاروں طرفوں۔ اج نبی علیہ السلام بیٹھے نے چاروں طرفوں بیویاں نے گھیرا پا لیا، قریشی عورتاں نے، آپ دی زوجات نے، مومنہ دیاں ماواں نے گھیرا پا لیا۔ کہنے لگیاں حضور اسی نبی دیاں بیویاں، اسی قوم دیاں ماواں، فلانی عورت نے اینا سونا پائے، فلاں نے اینا سونا پایا، فلاں نے جناب چاندی دے زیورات پہنے نے، حضور اسی نبی دیاں بیویاں ہو کے، کائنات دیاں سب تو افضل عورتاں ہو کے، اسی قوم دیاں ماواں ہو کے زیورات تے سونے چاندی تو محروم ہاں، محبوب اج زیور لے کے اٹھنا ہے۔ اے روڑا پان لگ گئیاں، انہاں دیاں آوازاں میرے پاک نبی علیہ السلام نالوں بلند ہو گئیاں۔ یہ گلاں ہی اندر مشغول نے، دروازے تے دس کوئی سپیکر تے چلاؤ کی ہو گیا، اے آپس اندر مشغول نے، دروازے تے دس کوئی۔ آپ نے پوچھا کون؟ آواز آئی عمر۔ جدو میرے عمر نے آکھیا میں عمر ہاں، جلدی دے نال محبوب علیہ السلام دیاں بیویاں اٹھیاں، پردے دے پیچھے چھپ گئیاں۔ میرے پاک نبی علیہ السلام مسکرا پے، عمر اندر آئے نے، آپ نو ویکھیا تے کہن لگے اضحک اللہ سنک، اللہ دے پاک نبی اللہ ہمیشہ ہساندے ہی رکھے، ہس دے ہی رہو، وس دے ہی رہو، سونیا ہمیشہ ہس دے رہو۔ پر مینوں گل دی سمجھ نہیں آئی، بیٹھے کلے ہی ہو تے ہسی جاندے ہو، کی گل ہے کی معاملہ ہے؟ مینوں بھی دسو میں بھی ہساں جے کو ہسن والی گل ہے۔ آپ نے فرمایا یار عمر کی پوچھنا ہے، اے پردے دے پیچھے تہاڈیاں ماواں، اللہ اکبر اللہ، مومنہ دیاں ماواں میریاں بیویاں پردے دے پیچھے نے، اے میرے کول بیٹھیاں سن، آوازاں بلند ہو رہیاں سن، زیورات دا مطالبہ کر رہیاں سن، خاشاں دا مطالبہ کر رہیاں سن، میرے بار بار روکن دے باوجود بھی نہیں سن پیاں رک دیاں۔ عمر تیرا نا سنیا ہے تے نس گئیاں نے۔ پیارے عمر رضی اللہ تعالی عنہ نو غصہ آ گیا، آپ فرمان لگے اللہ دیو دشمنوں تسی کیویں دا کام پیاں کر دیاں جے؟ عمر کولوں ڈر دیاں ہو، عمر دے نبی کولوں نہیں جے ڈر دیاں۔ اگوں آواز آئی عمر تو جنہ سخت ہے نبی نہ سخت نہیں، عمر تیرے کولوں ڈر بہتا آوندا ہے، نبی علیہ السلام کولوں تھوڑا آوندا۔ میرے پاک نبی علیہ السلام نے فرمایا عمر اے تے قریشی عورتاں دی گل ہے، لاقیک شیطان۔ آپ نے
فرمایا عمر او شخصیت ہے جیڑی گلی وچوں عمر لنگ جائے اوتھے شیطان نہیں رہندا، اے تے پھر انسان نے شیطان بھی او گلی چھڈ جاندا ہے جیڑی گلی چوں عمر لنگ جائے رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرات عمر او شخصیت نے جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ بہت بڑے سردار کافراں دے بہت بڑے سردار عمر رضی اللہ تعالیٰ عنہ ایک دن کافراں بیٹھ کے میٹنگ کی تھی، نبی علیہ الصلوۃ والتسلیم دا کلا کما کیتا جائے، میرے محبوب علیہ السلام نو ختم کر دیتا جائے، نعوذ باللہ من ذالک، کون کرے گا یہ کام؟ حضرت عمر رضی اللہ تعالیٰ کہنے لگے میں کراں گا۔ آپ نے تلوار نکالی، اپنی گردن اندر میان لٹکائی، تلوار ہاتھ اندر کی تھی تے گھوڑے تے سوار ہو گئے، متھے تے وڈ پے نے جناب عمر دے رنگ لال تے پیلا غصے دے نال جناب نعمان رضی اللہ تعالیٰ نو رسے اندر ملے، کہنے لگے عمر خیر تے ہے وے، بڑا غصے اندر نظر پیا انہیں، تلوار بھی ہاتھ اندر کی دیئے، کہنے لگا نعمان اج میں چلے آواں تواڈے نبی دا کام کرن، نعوذ باللہ من ذالک۔ آپ فرمان لگے عمر چلا دے نہیں ہو گیا، تو نبی علیہ السلام نہ دشمنی مول لے کے تے آپ دے قبیلے قریشی خاندان اور بنو مطلب خاندان دے ہاشم خاندان کو لوکی میں بچے گا، نالے گلاں تو نبی علیہ السلام دیاں کرنا ہے، پہلا گھر تے نظر مار تیری بہن فاطمہ تے بہنوئی سعید وہ بھی مسلمان ہو گئے۔ جناب عمر مزید غصہ آیا، آپ اپنی بہن دے دروازے تے گئے، دستک دیتی، پوچھیا کون؟ میں عمر ہاں۔ دروازہ کھلیا، عمر اندر آئے، جلدی دے نال بہنوئی دا گریبان پکڑیا اور کہنے لگے تو سنے مسلمان ہو گئے ہیں؟ جدوں سیدنا فاطمہ نو پتہ لگیا دوڑ کر کے اگے آ گئیاں، کہنے لگیاں عمر جیڑی گل کرنی ہے میرے نال کر۔ اپنے شوہر کو چھڑا کے عمر دے سامنے ہو گئی، عمر نے مارنا شروع کیتا۔ سیدہ فرما دیا نے عمر جو کرنا ہی سو کر لے، جڑا کلمہ پڑھیا ہے چھوٹ نہیں سکدا۔ حیران ہو گئے، بہن تے اج تک میرے کو بولی نہیں، اسلام اندر جرت کنی ہے، طاقت تے پاور کنی ہے۔ جلدی نال کہندا او مینوں قرآن سناؤ، کلام سناؤ جڑا تہاڈا نبی لے کے آیا۔ سیدہ فاطمہ نے سورہ طٰہٰ دیاں آیتاں سنائیاں، جلدی نال دل ہو گیا، اکھاں چوں آنسو گرن لگ پے، کہن لگے مینوں اس نبی کو لے جاؤ۔ سیدہ فاطمہ نے عمر نو پکڑیا تے نبی علیہ السلام کو لے کے آ گئیاں۔ او دور سی جدوں میرے پاک نبی علیہ السلام ارکم دے گھر اندر چھپ کے نمازاں پڑھ دے، دار ارکم حضرت ارکم رضی اللہ تعالیٰ عنہ دا کر جڑا صفا پہاڑی دے قریب، صفا پہاڑی دے او صفا تے مروہ پہاڑیاں جتھے اما ہاجرہ نسدی رہی، صفا پہاڑی دے قریب سیدنا ارکم دے گھر اندر میرے پاک نبی لوگ چھپ کے نمازاں پڑھ دے، آپ اوتھے بیٹھے نے۔ سیدہ فاطمہ لے کے آئیاں، دروازے نو کو کنڈی لگی ہے، دستک ہوئی، صحابہ نے دروازے دیاں دراڑاں وچوں ویکھیا، انہاں سوراخاں وچوں ویکھیا عمر دے گلے اندر تلوار لٹکی ہے تے عمر کھڑا دروازے اگے، کہن لگے حضور عمر آیا، ادھر عمر آ رہا ہے اور ادھر میرے پاک نبی دی کیفیت کی ہے۔ آپ نے ہاتھ چکے نے آسمان وال منہ کیتا، اللہم ایدی الاسلام بعمر بن الخطاب او بعمر بن الہشام۔ اللہ میں دعا کرنا وا یا عمر بن خطاب دے دے یا عمر بن ہشام دے دے۔ عمر بن ہشام ابو جہل دا نام ہے۔ آپ نے آکھے اللہ انہاں مکے دے دو چودھریاں وچوں ایک چودھری دے دے، میں تیرے کو ایک چودھری مانگنا۔ اللہ پوچھ دے نے کا دے واسطے؟ فرمایا عید الاسلام، اللہ اسلام نو طاقت دین واسطے، عز الاسلام اسلام نو عزت دین واسطے، اسلام دے بول بالے واسطے میں چاہنا وا انہاں دوواں وچوں ایک چودھری عطا کر دے۔ ہجے دعا مانگ دے نے پہ دروازے تے عمر آ گیا۔ صحابی نے خبر دیتی حضور عمر سردار دروازے تے کھڑا ہے، گلے اندر تلوارے، خیر ہتھا نہیں پیا لگدا۔ آپ جلدی نال مصلے تو اٹھے۔ سیدنا حمزہ رضی اللہ تعالیٰ عنہ بھی بڑے بہادر تے دلیر سن۔ آپ فرماتے نے دروازہ کھول دیو، جے تے چنگی نیت نال آیا ہے تے ساتھ بسم اللہ جی آیا نو ویلکم کرنے آ، جے بری نیت نال آیا اے دی تلوار جے دی گردن اتارے گی۔ جناب حمزہ تیار ہو گئے، انج کر کے میرے پاک نبی علیہ السلام اٹھے نے، عمر اندر داخل ہوئے،
آپ نے قمیض دا ایک دامن پکڑیا سیڑ پکڑی تے کھچ کے فرمایا عمر کیویں آیا ہے جناب دیاں نظراں چکیاں نے آج دی انکساری دے نال کھڑے ہو کے کہندا ہے جناب ایمان لے آن لئی آیا کلمہ پڑھن لئی آیا مسلمان ہون لئی آیا اے گل سنی میرے پاک نبی علیہ السلام نے آپ دی زبان جو بے ساختہ نکلیا اللہ اکبر اللہ تو ساریاں تو وڈا ہے اجے محمد کریم دی دعا مکمل نہیں ہوئی عمر پہلا دروازے تے آ گیا رضی اللہ تعالی صدقے جاواں میں عرض کراں گا ساری کائنات میرے پاک نبی دی مرید ہے عمر میرے محبوب دی مراد ہے آپ نے عمر رب کولو مانگ کے لے آئے نہ لے کے منگے آئے آخر ایویں تے نہیں منگیا کوئی گل تے ضرور ہے آپ نے عمر مانگ کے لیا عمر رضی اللہ تعالی عنہ آئے نے صحابہ نے بھی اللہ اکبر دا نعرہ لایا مکہ دے پہاڑ گونج اٹھے عصر دی نماز دا ویلا وضو کرن لگے حضرت عمر کہندے نے کی کر دے ہو کہن لگے جناب وضو کرنے نماز پڑھاں گے فرمان لگے پھر عمر دے مسلمان ہون دا کی فائدہ جے نمازاں اگے طرح لوک لوکی پڑھنیاں نے آؤ اج بیت اللہ چلنے ہاں تلوار پھڑی جناب عمر نے تے اگے اگے میرے پاک نبی علیہ السلام اور دیگر صحابہ عمر دے نال نال شاعر کہندا تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا اور جناب عمر کی کہندے نے میرے اسلام لانے سے یہ چھپ کر کیوں عبادت ہو میرے اسلام لانے سے یہ چھپ کر کیوں عبادت ہو پڑھیں گے آج کعبہ میں پڑھیں گے آج کعبہ میں وہ روکے جس کی طاقت ہو اڑا دوں گا میں سارے اس کا اڑا دوں گا میں سارے اس کا کفر کا جو نواب آیا تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا تلوار کٹیے جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اعلان کر دے پھر دینے لوگوں جنہیں اپنے بچے یتیم کروانے جنہیں بیویاں رنڈیاں کروانیاں جنہوں نے والدین نتی جناب گوداں خالی کروانیاں نے جیڑا بندہ چاہتا ہے کار اجڑ جائے آئے عمر دے سامنے آج عمر بیت اللہ اندر نماز پڑھنے سے جا رہے آئے وہ سارے مکہ دے چودھری اندراں چوڑ کے کنڈیاں لا کے بہ گئے کون مقابلہ کرے میرے عمر دا اللہ اکبر اللہ لوگوں کون عمر ان بیت اللہ دے قریب آئے نا طواف کرن لگے جناب عمر کہندے نے سونیا میرا دل کردا ہے مقام ابراہیم تے 2 رکعت نماز ہی پڑھ لئیے آپ نے فرمایا عمر اجے اللہ والو آرڈر نہیں آیا اجے گلاں ہی پیاں ہوندیاں نے آسمان تو جبریل نازل ہو گئے فرمایا واتخذوا من مقام ابراہیم مصلی حضور عمر دا مشورہ رب رحمان دا فیصلہ ہے جو عمر کہندا ہے کر لو اج تو بعد جڑا ایتھے 2 رکعتاں نہیں پڑے گا میں او دا طواف ہی قبول نہیں کراں گا میں او دا عمرہ ہی قبول نہیں کراں گا حاجی قبول نہیں کراں گا صدقے جاواں عمر میں تیری عظمت ہو ایک دن میرے تیرے پاک نبی جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم محبوب کبریا دیاں بیویاں نے کچھ مطالبات کیتے، آپ پریشان ہو گئے۔ جناب عمر رضی اللہ تعالی عنہ آئے، آپ نے پتا چلیا محبوب پریشان نے، آپ نے پابندی لا رکھی ہے میں پریشان ہاں، میرے قریب کوئی نہ آئے۔ آپ اوپر چبارے تے بیٹھے نے، جناب عمر نو خبر ملی محبوب پریشان نے، آپ فرمان لگے میں ایدہ کوئی انتظام کرنا وا۔ نبی علیہ السلام دیاں بیویاں نو بلایا، اپنی بیٹی حفصہ نو بلایا، ابو بکر دی بیٹی عائشہ نو بلایا، جہش دی بیٹی زینب نو بلایا، ساریاں نبی علیہ السلام دیاں بیویاں نو بلا کے کہن لگے اساربو ام طلقکن ان یبدلہ ازواجا خیرا منکن مسلمات مؤمنات قانتات تائبات عابدات سائحات۔ جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اپنی بیویاں نو بلا کے فرمایا او نبی دیو بیویو، اگر تانوں نبی طلاق دے دے وے تانوں نبی ملنا دوبارہ نبی ملنا نہیں، تے نبی نو بیویاں تواڈے نالوں چنگیاں مل جان گیاں، عبادت گزار بھی ہون گیاں، توبہ کرن والیاں بھی ہون گیاں، فرما برداری کرن والیاں بھی، قناعت کرن والیاں بھی، کنواریاں بھی، بیوہ بھی، ہر طرح دیاں اللہ نبی علیہ السلام نو بیویاں دے سکدا ہے، مگر یاد رکھنا محبوب تو بعد نبی کوئی نہیں، تو انہوں نبی نہیں جے ملنا۔ ایک گل جناب عمر نے سمجھائی، اللہ نے فوری قرآن بنا کے نازل کر چھڑیا، جیڑیاں گلاں جناب عمر نے نبی علیہ السلام دیاں بیویاں نو اپنے منہوں بولیاں، اللہ نے انہاں لفظاں نو قرآن دا حصہ بنا چھڑیا۔ میں صدقے جاواں پروانیاں، میرے پاک نبی علیہ السلام عبداللہ ابن ابی بن سلول منافقاں دے سردار دا جنازہ پڑھان لئی گئے، جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ اگوں دی ہو گئے، کہن لگے حضور اے منافقاں دا سردار جنازہ نہ پڑھایا جے سونیا، یہ دا جنازہ نہ پڑھایا جے۔ آپ فرمان لگے یار عمر جے اے دا جنازہ میرے پڑھان دی وجہ تے دی بخشش ہو جائے تے میرا کیڑا زور لگدا ہے، کوئی گل نہیں پڑھا چھڑنے ہاں۔ اب نبی دا حکم آ گیا، آپ پیچھے ہو گئے، مگر جناب عمر دا دل مطمئن نہیں، آپ نے جنازہ پڑھایا، عبداللہ بن ابی دا جنازہ پڑھایا گیا، آپ نے اپنا قمیض پہنایا، ایدے گریبان اندر اپنا لعاب ڈالیا، محبوب علیہ السلام نے خبر کی دیتی، آپ فرماندے نے جدوں قبر اندر اتار لو مینوں اطلاع کرنا، میں دعا بھی کروا دیاں گا۔ اجے قبر اندر اتار دینے پہ آسمان تو قرآن آ گیا، لا تصلی علی احد منہم مات ابدا ولا تقم علی قبری۔ جیڑا مشورہ عمر دا ہے او ہوئی رحمان دا ہے، سونیا اے دا جنازہ آج پڑھا لیا جے، آئندہ تو نہ پڑھانا اس طرح دے بندے دا، اور ہن قبر تے جا کے دعا نہیں جے کرانی، ولا تقم علی قبری، میں انج دے بندے واسطے محبوب دی دعا نہیں چاہندا۔ اللہ اکبر، اللہ صدقے جاواں پروانیاں، جدوں بدر دا مارکا لڑیا گیا، قیدی بن کے آئے لوگ، جناب عمر رضی اللہ تعالی عنہ نے میرے پاک نبی علیہ السلام دے کول نے، آپ نے مشورہ کیتا ابو بکر انہاں قیدیاں دے بارے کی خیال ہے؟ جناب صدیق کہن لگے حضور اسلام کمزور ہے، اسی ماڑے لوگ ہاں، تھوڑے جے لوگ ہاں، مالی تا مالی جناب لحاظ نال بھی کمزور، نفری دے لحاظ نال بھی کمزور ہاں، سونیا جے ماراں گے تے کمزور ہی رواں گے، میرا مشورہ ہے انہاں کولوں مال لے کے چھڈ دیو، تاکہ مال دی وجہ تو اسی شاہ زور بن جائیے، انہاں نوں پھر کتے پکڑ لواں گے۔ جناب عمر کول مشورہ لیا، فرمان لگے حضور معاف نہ کرے آجے، جڑا میرا رشتہ دار ہے میرے حوالے کرو، جڑا علی دا رشتہ دار ہے علی دے حوالے، ابو بکر دا رشتہ دار ابو بکر دے حوالے، عثمان دا رشتہ دار او دے حوالے کرو، اپنے ہتھاں نال انہاں دیاں گردناں اڑائیے، پتہ لگے حق کیے باطل کیے، کفر کیے اسلام کیے۔ میرے پاک نبی علیہ السلام فرماندے نے عمر یار تو بڑا سخت ہے، ابو بکر دا مشورہ ٹھیک ہے، اجے اسی کمزور ہاں، اسی ہلے اسی او پاکستانیوں شاہ زور ہو کے بھی روندے ہو، اسی کمزور ہاں،
اوے اللہ نے کیڑی صلاحیت جڑی پاکستان نو عطا نہیں کیتی، او کیڑی نعمت ہے جڑی پاکستان نو عطا نہیں کیتی۔ ایمان پاکستان اندر ہے، اسلام پاکستان اندر ہے، لا الہ الا اللہ محمد الرسول اللہ دی بنیاد تے پاکستان بنایا گیا۔ اوے ایٹمی طاقت پاکستان اندر ہے، اللہ نے پاکستان نو ہر قوت نال نوازیا ہے۔ دنیا دی بہترین فوج پاکستان اندر ہے، ساریاں صلاحیتاں تے خوبیاں دے باوجود اسی ماڑے ہاں جی، اسی ماڑے ہاں، جھک جاندے نے، پیریں پے جاندے نے، انہاں دے پیر بھڑدے نے، جویں او کہن اونج پہ کردے نے۔ اجے اسلام نواں نواں ہے، چھوٹا جہا مدینہ شہر ہے، پوری دنیا اسلام دے خلاف ہے۔ عمر کہندے نے حضور جھکنا نہیں، جھکنا نہیں، جھکنا، چھوڑے لا دیاں گے، موچھے پا دیاں گے، سر من دیاں گے، گٹر چ تون دیاں گے، تارے وکھا دیاں گے، نانی یاد کروا دیاں گے، معاف نہیں جے کرنا۔ آپ فرمان لگے یارو مرے انج نہیں، مینوں لگدا ہے ابو بکر دا مشورہ ٹھیک ہے، جے اسی نویں نویں ہاں تے تھوڑا حوصلے تو کم لئیے۔ چپ کر گئے، فیصلہ سنا چھڑے ابو بکر دے مشورے دے مطابق۔ اگلا دن آیا نا جتھے گل ہوئی سی اس درخت دے تھلے نبی علیہ السلام بھی بیٹھے تے جناب صدیق بھی بیٹھے نے، عمر آئے نے، حضور بھی رو رہے نے تے صدیق بھی۔ حضرت جی رو رہے ہو، خیر تے ہے وے؟ آپ چپ کہہ لگے حضرت مینوں بھی دسو، رون والی گل ہے تے میں بھی روواں، جے کوئی نہیں رون والی تے میں تانوں چپ کراواں، کوئی گل تے دسو۔ نبی علیہ السلام نے فرمایا عمر جڑا فیصلہ تو کل زمین تے کیتا ہے او ہوئی فیصلہ اللہ نے عرش بری تے کیتا ہے۔ مالک فرماندے نے ما کان لنبی ان یکون لہ اسرا حتی یسخن فی الارض تریدون عرض الحیات الدنیا۔ صدقے جاواں پروانیا اللہ فرماندے نے جے میں تقدیر وچ گل لکھی نہ ہوندی تے جڑا فیصلہ جو عمر نے کیتا سی اوہی فیصلہ میرا سی۔ اوے لوگو اللہ دا فیصلہ بھی عمر والا سی، مگر مالک فرماندے نے میں تقدیر اندر لکھ چکیا وا کسے نبی دی شان دے لائق ہی نہیں کہ دنیا تے کوئی بندہ ظلم کردا پھرے، زیادتیاں کردا پھرے، غریباں یتیماں مسکیناں دا خون چوسدا پھرے، خون خرابہ کردا پھرے، پھر او نبی انہاں قیدیاں نو پیسے لے کے دنیا دی دولت دی خاطر رہا کر دے وے۔ اللہ فرماندے نے میری یہ غیرت گوارا نہیں کر دی جنہیں عمر دی غیرت نے گوارا نہیں کیتا، مگر میں تقدیر اندر لکھی آئیے میں سی جنہیں حضور نے فیصلہ سنایا ہے۔ اللہ اکبر اللہ۔ آپ فرماندے نے عمر میں روندہ تاواں اگر تقدیر اندر نہ لکھیا ہوندا تے امت واسطے اے فیصلہ عذاب بن جانا سی۔ اللہ اکبر اللہ۔ اوے لوگوں میرا عمر مشورے دیندا ہے، اللہ آسمان تو قرآن بنا کے نازل کر دے۔ ایک دن نا جناب عمر کہنے لگے حضور میرا دل کردا ہے بیبیاں نو پردے دا حکم دیتا جائے، مشرکاں دیاں بیویاں بھی ایتھے، مسلماناں دیاں عورتاں بھی ایتھے، سونیا انہاں دا آپس اندر کوئی فرق بھی ہونا چاہیے، کوئی امتیاز بھی ضروری ہے۔ پتہ لگے او فلانی عورت مسلمان مومن او فلانی عورت مشرکہ تے کافر آئے۔ اللہ اکبر اللہ۔ اوے پروانیاں اج دے دور اندر بازار جا کے ویکھ لو کوئی پتہ نہیں چلدا مسلمان دی بیٹی کون ہے، عیسائی دی بیٹی کیوں جی؟ جاؤ خان آرکلی لاؤ چکر، آزم مارکیٹ کشمیر بھی کشمیری بازار چکر لا کے ویکھو، اے لاہور دیو بشندیو ڈیفنس جا کے ویکھو، نالے کلمہ بھی پڑھ دے نے، مسلمان بھی کہلواندے نے، تے عیسائیاں دیاں بیٹیاں اور مسلماناں دیاں بیٹیاں اندر کوئی امتیاز ہی کوئی نہیں۔ عمر دی غیرت گوارا سونیا میں نہیں چاہتا، میں چاہنا وا مسلمان عورتاں دا کوئی امتیاز ہوئے، کوئی پردہ ہوئے، غیرت ہوئے، پتہ چلے مسلمان دی بیٹی، مسلمان دی بیوی، مسلمان دی ماں دے مسلمان دی بہن ہے۔ آپ نے فرمایا عمر اجے آسمان تو کوئی فیصلہ نہیں آیا، آپ دے بار بار گل دل اندر ہے۔ آپ نے پھر مشورہ دیتا، پھر مشورہ دیتا، جناب عمر بار بار مشورہ دیندے رہے۔ حضور علیہ الصلوۃ والتسلیم آپ فرماندے نے
عمر میں تے اللہ دے حکم دا پابند اجے اللہ والوں آرڈر نہیں آیا. جناب عمر ایک دن نہ باہر نکلے. عشاء تک دے قریب دا ٹائم ہے مغرب تو بعد آپ دی بیوی مومنہ دی ماں سیدہ سودا رضی اللہ تعالی عنہ سیدہ قضائے حاجت واسطے باہر نکلیاں نے. آپ نے ویکھیا تے دوروں آواز ماری کہن لگے سودا میں تینوں ویکھ لے آئے پہچان بھی لے آئے. اینی گل کیتی جناب عمر نے تے چلے گئے. سیدہ سودا نے گھر آ کے شکایت لائی حضور مینوں اج عمر نے اے گل آکھی ہے. آپ نے بلا کے پوچھیا عمر کیوں آکھی ہوں؟ آپ فرماندے نے سونیا میرا دل کردا سی شاید انج دیاں گلاں کرانگا اللہ قانون بنا دین گے. اجے گلاں ہی ہوندیاں نے پیاں آسمان تو قرآن آ گیا یا ایوہ النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین. اللہ ذوالجلال نے قرآن نازل فرمایا اے نبی اپنیاں بیویاں اپنیاں بیٹیاں اور مومنہ عورتاں نو اعلان کر دیو وڈیاں وڈیاں چادراں لے کے اپنے آپ نو چھپا لین. ذالک ادنی ان یعرفن فلا یؤذین تاکہ پہچانیاں جان اے مسلمان عورتاں نے. سبحان اللہ سبحان اللہ. حضرت عمر دے مشوریاں سے قرآن نازل پیا ہوندا ہے. میں صدقے جاواں تاں ہی تے شاعر نے بڑے پیار نال آکھے آئے لوکی لوک کے عبادت کر دے سن گھر چھپ کے نمازاں پڑھ دے سن. لوکی لوک کے عبادت کر دے سن گھر چھپ کے نمازاں پڑھ دے سن. کعبے نو کرانو آزاد آیا سونا عمر ابن خطاب آیا. کعبے نو کرانو آزاد آیا سونا عمر ابن خطاب آیا. آقا دی دعاواں دا جواب آیا سونا عمر ابن خطاب آیا. او دا نا سن کفر بھی کمب جاوے او دا نا سن کفر بھی کمب جاوے اونوں ویکھ شیطان راہ چھڈ جاوے. بن کفر لئی ننگی تلوار آیا سونا عمر ابن خطاب آیا. اور بڑے پیار والی گل ہے او دا مشورہ رب نو پسند آندا او دا مشورہ رب نو پسند آندا جدوں بول قرآن ہے بن جاندا. او دا مشورہ رب نو ہے پسند آندا جدوں بول قرآن ہے بن جاندا. او دی خواہش تے او دی خواہش تے او دی خواہش تے حکم حجاب آیا سونا عمر ابن خطاب آیا. آقا دی دعاواں دا جواب آیا سونا عمر ابن خطاب آیا. اور کون ہے عمر رضی اللہ تعالیٰ عنہ؟ صدقے جاواں پروانیاں قربان اینج میرے پاک نبی علیہ الصلوۃ والتسلیم بیٹھے نے فرمایا صحابیو آج میں ایک خواب ویکھیا ہے. سونیا کی ویکھیا جے خواب اندر؟ فرمایا میں جنتی سیر پیا کرنا وا میں ٹردیاں ٹردیاں ایک محل ویکھیا بڑا عظیم الشان محل ہے. او دے دروازے کے بیٹھی ایک خوبصورت ترین بی بی وضو پئی کردی سی. میرا دل کیتا میں اندر وڑ کے محل نو چیک کراں. ایڈا سونا محل ایڈا شاندار محل میں کدے نہیں ویکھیا. دل کردا سی اندر جا کے ویکھاں. او بی بی دروازے کے بیٹھی وضو پئی کردی ہے. میں پوچھیا جبریل اے محل کیدا ہے؟ جبریل کہن لگے سونیا عمر ابن خطاب دا.
رضی اللہ تعالیٰ عنہ. بلکہ ایتھے ہی نہیں، جبریل نے آکھیا سونیا ایک قریشی سردار دا ہے. آپ نے سمجھیا ایڈا سونا محل نبی دا ہی ہو سکتا ہے. فرمایا میں ہی قریشی سردار ہاں. کہنے لگے نہیں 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 حضور، اے تہاڈا نہیں، تہاڈے عمر دا محل ہے. تہاڈا محل تے اس تو بھی عالی شان ہے. آپ فرماندے نے جدوں عمر دا نام آیا مینوں عمر دی غیرت یاد آ گئی. میں عمر دی بیوی دے موجودگی اندر جانا پسند نہیں کیتا. اوے غیرت والے عمر دی غیرت نو سلام کراں. عمر دی جنتی بیوی وضو پئی کر دیے. نبیاں دے سردار کہندے نے عمر تیری غیرت نے مینوں اندر نہیں جان دیتا. جناب عمر رو پے اور کہن لگے سونیا میری غیرت اپنی جگہ بجائے تسی تے میرے سرتاج ہو. آقا سونیا میرے سر دا تاج، میرے سر دا جناب تسی کلا ہو. آقا سونیا تسی میرے متھے دا سہرا ہو. سونیا تسی تے کونین دے تاجدار ہو. اے مقام تہاڈی وجہ تو ہی ملیا ہے. صدقے جاواں قربان جاواں. جناب عمر رضی اللہ. ایک دن میرے پاک نبی علیہ السلام بیٹھے نے تے آپ نے فرمایا لوگوں میں اج خواب ویکھیا. خواب آقا کی ویکھیا جے؟ فرمایا مینوں لوگ نظر آئے نے قمیضاں پہنیاں نے، کسے دی قمیض گوڈیاں تک، کسے دی زانوں تک، کسے دی موڈیاں تک، کسے دی سینے تک، کسے دی قمیض اس تو بھی چھوٹی ہے. مینوں عمر نظر آیا ایڈی لمبی قمیض ہے، ایڈی لمبی قمیض ہے، گٹیاں تو تھلے زمین تے کسڑ دیے پئی. آقا سونیا تعبیر کیے اے دی تعبیر کیے. آپ نے فرمایا اے دی تعبیر دین کی تعبیر. عمر چ اینا دین ہوئے گا، اینا دین ہوئے گا. عمر چاروں طرفوں دین وچ لپیٹیا. فرمایا کہ اور خواب آیا. سونیا او کیے؟ فرمایا میں ویکھیا خواب اندر میرے کو دودھ دا پیالہ آیا. میں پیتا ہے، پیندیاں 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 رج گیا. میں پھر پیتا، میں پھر پیتا، میں پھر پیتا، حتیٰ کہ ناخنا اندر بھی آثار نظر آن لگ پے. جیڑا بچیا میں عمر نو دیتا ہے نے سارا ہی پی لیا. سونے تعبیر کیے. فرمایا دی تعبیر علم میرے تو بعد سب تو بہتا علم میرے عمر کول ہوئے گا. میرا بچیا علم سارا ہی عمر کول ہے. کیونکہ لو کان بعدی نبی لکان عمر بن الخطاب. پاک نبی علیہ السلام نے فرمایا میرے تو بعد اگر نبی بننا ہوندا تے عمر ابن خطاب نے نبی بننا سی. سبحان اللہ سبحان اللہ. صدقے جاواں پروانیاں قربان جاواں. عمر دی شان و شوکت ہو. نبی علیہ السلام فرما دے نے ایک دن میں خواب ویکھیا میرے کول ایک کنواں ہے تے ٹوپا میرے ہاتھ اندر پکڑے آئے. ڈول بھر بھر کے میں پانی دے کڈنا وا پیا. میں کچھ ڈول کڈے نے. جناب صدیق نے میرے ہاتھوں ڈول پکڑ لیا. اینے کو دو کو ڈول کڈے نے پر بڑیاں اوکھیاں اوکھیاں کمزوری نال. جناب صدیق تو بعد حضرت عمر نے نہ دے ہتھوں ڈول پکڑیا تے جو پکڑ دے گئے نے ڈول بھی وڈا ہو گیا. تے عمر نے اپنی جرت تے طاقت نال بھج بھج کے پر ڈول کڈے. سونیا تعبیر کیے. فرمایا دی تعبیر خلافت حکومت تے فتوحات میرے تو بعد ابو بکر خلیفہ بنے گا لیکن کمزور جہی حکومت ہوئے گی. پھر عمر دی حکومت آئے گی. فتوحات ہی فتوحات ہون گیاں. عمر دی حکومت آئے گی. اللہ اکبر اللہ. جتھے پیر ہوگی اتھے خیر ہوگی. جدھر نو منہ کرے گا فتوحات ہی فتوحات ہون گیاں. آپ دے دور اندر روم فتح ہویا، ایران فتح ہویا. صدقے جاواں دنیا دیاں سپر پاوراں فتح ہویاں. جناب عمر رضی اللہ تعالی عنہ دے دور اندر 22.5 لاکھ مربع میل تک اسلامی سلطنت پہنچی. رضی اللہ تعالیٰ عنہ. اے او نے عمر رضی اللہ تعالیٰ عنہ. جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ نو میں سلام کرا. لوگوں اس غور کرنا ذرا توجہ کرنا. جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ بیت اللہ دا حج کیتے تے واپس پہ جاندے نے. بیت اللہ دا حج کر کے مدینے جاندے نے پہ رستے اندر رات پہ گئی. فرمایا تھے رات آرام کر لئیے. انج لیٹے نے 14ویں رات دا چن. کیڑی رات ہے؟ بھائی سلیم صاحب آئے نے.
اللہ انہاں دا حج قبول فرمائے. دیگر جڑے لوگ گئے سن انہاں دا حج اللہ قبول فرمائے. 13 ذوالحج نو نا 13 تاریخ نو حاجی کینکریاں مار کے فارغ ہو جاندے نے تے پھر واپسی ہوندی ہے. آپ واپسی چلے تے اگلی رات کیڑی سی 14ویں دی رات مکیوں نکلے نے رستے اندر اے کنکریلی جئی جگہ ہے لیٹ گئے کینکر کٹھے کر کے سرہانا بنایا آسمان تے نظر پئی 14ویں دا چند چمکدا ہے پیا سوچی پی گئے عمر ایک دن یہ چند بریک جہا سی پھر موٹا ہویا پھر موٹا ہویا پھر موٹا ہویا اور پھر جوبن تے جوانی آ گیا. اس تو بعد کی ہونا ہے کل 15 ہوئے گی تھوڑا مدم ہو جائے گا 16 نو ہور مدم ہو جائے گا 17 نو ہور مدم ہو جائے چھوٹا ہوندا جائے گا یہ روشنی کم ہوندی جائے گی آخر کار یہ مٹ جائے گا. عمر بڑیاں بہادریاں وکھائیاں بڑیاں بہاراں ویکھیاں نے بڑا عروج ویکھیا ہے کفر اندر بھی بڑا ویکھیا ہے تے اسلام اندر بھی بڑا ویکھیا ہے. عمر لگدا ہے تیرے بھی ٹلن دا ٹائم آ گیا اپنے آپ نال مشورہ پہ کر دینے عمر تیرے ٹلن دا ٹائم آ گیا. صبح ہوئی تے اٹھے تے ٹر پے مدینے گئے نا جناب مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ غلام ابو لولو مجوسی فیروز او دا نام ہے. کئی لوگ نا فروزہ بڑا پوندے نا انگوٹھیاں اندر نقشہ فروزہ کہہ کے اے شیعہ دی سازش ہے. فیروز نامی او مجوسی ہے جنہیں جناب عمر رضی اللہ تعالی شہید کیتا ہے. انہاں بے ایمانہ نے اس فیروز دے نام تو مزار بنایا ہے عراق اندر او دا مزار بنیا ہے. اوتھوں جڑے نگ وکدے نے او فیروزے دے نام تو نے یہ کہندے نے پہنو گے فلاں بیماری دور ہو جائے گی فلاں دور ہو جائے گی برکتاں ہون گیاں یہ ہوئے گا وہ ہوئے گا. ایک کہہ کے مسلمانوں نے اس فتنے اندر پانا چاہندے نے. یاد رکھنا جڑا فیروزہ پاندا ہے اے دا مطلب ہے وہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے قاتل دے نال ملوث. اج تو بعد پانا بھی نہیں تے جی دے پایا ویکھو انہوں سمجھانا بھی سمجھاؤ گے انشاءاللہ. فیروز نامی ہے ابو لولو جی کنیت ہے جناب دے کول آ گیا کہنے لگا حضرت جی میرا آقا مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی میرے تے ٹیکس بڑا لایا ہے تے کام تھوڑا ہے ٹیکس زیادہ ہے. وہ کہندا روزانہ دے 2 درم کما کے دیا کر میں نہیں کما سکدا. فرمایا تیرا کام کی ہے کہندا جناب چکیاں بنانا. فرمایا چکی تے ہر گھر دی ضرورت جویں اج کل موبائل ہر بندے دی ضرورت ہے نا موبائلاں دی دکان پا لے بندہ مار کھاندا ہی نہیں. موٹر سائیکلاں دی دکان پا لے انہاں دے پینچراں دا کام شروع کر لے مار کھاندا ہی نہیں. ہر گھر اندر 5-5 10 موٹر سائیکلاں جننے بندے ہونیاں موٹر سائیکلاں جننے بندے نے ڈبل موبائل ایک ایک کول 3-3 2-2. حضرت جی میرے کام تھوڑا فرمایا آٹا ہر کسی نے کھانا ہے چکی ہر گھر دی ضرورت ہے تیرا کام تے ماڑا نہیں ایویں ویل رچ جائے گا تیرے ہڈاں اندر کام کریا کر ٹھیک ٹیکس تیرا. اور اوتھے جے گیا نا پیچھے آواز باری فرمایا سنیا تیریاں چکیاں دی تعریف بڑی سنی ہے بڑیاں سونیاں بنانا ہے کوئی سانو بھی بنا دے. کہنے لگا انج دی چکی بنا کے دیاں گا دنیا یاد کرے گی. یہ چلا گیا تے آپ سوچی پی گئے فرمان لگے اے مجوسی مینوں قتل دی دھمکی لا گیا. بڑے دور اندیش سن اے مینوں قتل دی دھمکی. صحابی کہنے لگے حضرت اینوں پکڑیے کون لا دیے. فرمایا جی نے کیتا تے نہیں نا اینوں کہندے نے عدل انصاف. ایتھے جرم کوئی کردا ہے تے جیلاں کوئی بھگتدا ہے قتل کوئی کردا ہے تے پھانسی کوئی چڑھدا ہے پیا. اوے قاتل باہر نے ظالم باہر نے بے گناہ جیلاں دے اندر نے. فرمایا نے کیتا تے نہیں میں تو دی گل تو اندازہ لایا. کچھ دن گزرے فجر دی نماز پڑھاندے نے پے منبر دے تھلے لوگ کے بیٹھا ہے. منبر دے تلوں نکلے آئے نے 6 وار کیتے 2 دھاری خنجر دے آپ دی آنتریاں باہر آ گئیاں. فرمایا آقا لان القلب و قاتلانی کتے نے کاٹ لے آئے یا کسی نے قتل کر چھڑے آئے. جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا مینوں کسی کتے نے کاٹ لیا یا کسی نے قتل کر دیتا ہے. جناب عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ پیچھے کھڑے نے جلدی نہ آگے بڑھے نماز مکمل کی تھی. اتنی دیر نو بے ایمان نے صفا چیر کے نکلن دی کوشش کی تھی پر صحابہ دیاں صفاں وچ ملیاں نے انہوں نکلن دا موقع تے اپنیاں صفاں پویں وچ گھوڑے بھجا لو
انج ملیاں نے صفا پنڈلی نال پنڈلی گٹے نال گٹا موڈے نال موڈا کندے نال کندہ ملا کے کھڑے نے انہوں موقع نہیں ملیا انہیں کھنجر مار مار کے 13 صحابہ نو زخمی کر کے جگہ بنائی اللہ اکبر اللہ 13 صحابی زخمی ہوئے تینوں باہر نکلن دا موقع ملیا انہی دیر نو نماز مکمل ہو گئی مدینے شور پہ گیا جناب عمر دے حملہ ہو گیا ہے لوگاں نے مدینے دی حدود بلا کر دیتی صحابہ دے پیچھے دوڑ پے ایک صحابی نے دوروں کوٹ برن سٹیا وہ کوٹ جی دے نال ٹوپی ہوندی ہے یہ ٹوپی دے سر اندر پہ گئی آپ نے واپس کھچیا تے تھبا مار لیا جدو انہیں سمجھیا نا میں پکڑیا گیا انہیں اوہی خنجر آپ نے ماریا تے مر گیا بے ایمان خودکشی کر لئی جناب عمر رضی اللہ عنہ ہوش آیا پوچھیا کینے قتل کیتا ہے کہنے لگے مغیرہ بن شعبہ دے غلام ابو لولو مجوسی نے آپ نے فرمایا اللہ تیرا لاکھ شکر ہے کسے مسلمان دے ہتھوں نہیں مروایا اللہ مروایا ہی تے کافر دے ہتھوں مروایا میں جو 22.5 لاکھ مربع میل دا حکمران سا جتھے دل کردہ سی سو جانا سا اللہ جے میں حکمرانی غلط کردہ تے مسلمان ہی میں نو مار دیں دے اج دا حکمران ذرا باہر نکل کے ویکھے کیوں جی کدے گلی آ کے ویکھے کدے بازار جا کے ویکھے کدے عام پبلک پارک اندر آ کے ویکھے پھر بندا کی ہے بغیر سکوٹی تو آئے تے پھر ویکھے واپس بھی جاندا ہے کہ نہیں جتھے دل کردا اوتھے درختاں تھلے سو جاندے رضی اللہ تعالی عنہ فرمایا اللہ تیرا شکر ہے حکیم بلائے گئے دودھ پلایا گیا نبیذ پلایا گیا آپ نے منہ دے ذریعے پیتا ہے پیٹ دیاں انتڑیاں چوں باہر آ گیا اور لوگوں سے ایک بات یاد رکھنا آپ دا پیٹ چاک ہو گیا باہر آ گئیاں گردے باہر آ گئے آپ دے پیٹ دی چربی آپ دے پیٹ دی اوجری ہر ایک چیز باہر آ گئی ہے آپ نے نبیذ دودھ پیتا ہے باہر آ گیا پیٹ دے ذریعے لیکن میں کسے طریق اندر نہیں کسے حدیث اندر نہیں پڑھیا کہ جناب عمر دے کسے ہاتھ تے بھی زخم لگیا ہوئے آپ دے ہاتھ زخمی نہیں ہوئے انہیں ایمان نال دسیا جے ہاتھ بننے ہون ناف دے ہوتے تے بندہ پیٹ وچ مارے خنجر پیٹ ہو جائے چاک پیٹ دیاں ساریاں چیزاں باہر آ جان تے ہاتھ سلامت رہ سکدے نے کیوں بھئی کوئی تنقید نہیں پیا کردا فیصلہ تیرے کو لینا چاہنا ہاتھ ناف تے بننے ہون مارے اتو بندہ خنجر تے مارے بھی ان ویکھیا نیرے اندر اور جناب ڈریا ہویا بندہ کے پکڑیا گیا تے مر جاواں گا جلدی جلدی مار کے نسن دی کوشش کرے پیٹ سارا چاک ہو گیا ہے ہتھاں نو خراش تک نہیں آئی یہ منہ بولدا ثبوت ہے ہاتھ ایتھے نہیں بلکہ ایتھے سن ہاتھ تھلے ہوندے تے زخمی ہوندے ہاتھ اوپر سن بچ گئے نے پیٹ چاک ہو گیا عمر رضی اللہ تعالیٰ عنہ دا جدو اے معاملہ نظر آیا نا جناب نبیذ باہر آ گیا حکیم کہنے لگے جناب کوئی وصیت کرنی ہے تے کر لو بچن دیاں امیداں کوئی نہیں فرمایا میرا بیٹا عبداللہ ویکھو میرا قرضہ کنا ہے سونیا 86,000 درہم قرضہ ہے فرمایا میرے خاندان کو لے کے پورا کر دینا جے انہاں کو پورا نہ ہوئے میرا بڑا قبیلہ بنو عدی کو لے کے پورا کر دینا جے انہاں کو بھی پورا نہ ہوئے تے میرا اوسوں بڑا خاندان قریشی خاندان انہاں کو لے کے میرا قرضہ ادا کر دینا کسے غیر کولو میرے قرضے واسے بھیگ نہ منگنا پھر فرمایا عبداللہ ہن ایک کوئی خواہش رہ گئی ہے دوڑ کے جا امی عائشہ نو میرا سلام آکی اے نہ کہیں امیر المومنین کہہ رہے نے بلکہ آکی عمر بن خطاب سلام کہیں دینے سلام تو بعد اماں جی کولو اجازت لینا میں محبوب دے گوانڈ اندر دفن ہونا چاہنا وا سیدنا عبداللہ آئے نے دستک دیتی ہے اماں جی فرما دیا نے کون جناب میں عبداللہ فرمایا اندر آ جاؤ اندر گئے نے تے اماں جی رو رہیاں نے امی عائشہ صدیقہ جناب عمر دے صدمے اندر رو رہیاں نے ماں جی نے روندیاں فرمایا بیٹا خیر نہ لائے ہیں ماں جی میں آیا سوہا سے ابو جان سلام کہندے نے نالے اجازت مانگ دے نے دفن ہون دی ماں جی دیاں ٹائیاں نکل گئیاں فرمان لگیاں پترا جگہ میں اپنے لئی رکھی سی پر اج عمر دا سوال ہے میں عمر نو اپنے والوں وقف کرنی ہاں کیونکہ عمر دے میرے تے
احسان بڑے نے. اللہ اکبر اللہ. جگہ مل گئی. جناب عمر دیاں نظراں ادھر ہی نے. کی ملدا تے کی جواب ملدا ہے؟ جناب عبداللہ جلدی نال آئے. پوچھیا خیر ہی آئے ہو, کی پیغام لے کے آئے ہو؟ جناب جو چاندے سو مل گیا. آپ نے فرمایا جدو میں فوت ہو جاواں میری میت لے کے جانا, دروازے تے رکھ کے دوبارہ اجازت لینا. ہو سکتا ہے میرے روب دی وجہ تو ماں جی نے ڈردے ہویا اجازت دیتی ہوئے. اجازت ملے تے دفن کرنا, اینو عدل تے انصاف کہندے جے. اجازت ملے تے دفن کرنا, جے نہ ملے تے عام مسلماناں دے قبرستان اندر دفن کر دینا. دوبارہ جناب آپ دی میت نو غسل دتا گیا, اٹھایا گیا. یکم محرم الحرام نو آپ فوت ہو گئے. 26 27 ذوالحج نو خنجر وجے نے. یکم محرم الحرام نو آپ دی میت اٹھائی گئی. امی عائشہ دے دروازے تے جایا گیا, اجازت منگی تے مل گئی. جناب عمر رضی اللہ تعالیٰ دی چار پہ اندر رکھ کے صحابہ باہر آ گئے. امہات المومنین نے آپ دا چہرہ ویکھیا تے دعا کی تھی, اور جناب پھر آپ نو نبی علیہ السلام اور جناب صدیق دے نال دفن کر دیتا گیا. جناب صہیب رومی رضی اللہ تعالی عنہ نے جنازہ پڑھایا. انا للہ و انا الیہ راجعون. اے او شخصیات نے جناب علی رضی اللہ تعالی عنہ دے بارے عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ کہندے نے ان جناب عمر فوت ہو گئے. آپ دی میت نو اٹھا کے چارپائی تے رکھیا گیا. لوگاں نے گھیرا پا لیا, تعریفاں شروع ہو گئیاں. ہر کو کہندا عمر دی اے خوبی ہے, عمر دی اے خوبی ہے. آندے نے میں کھڑا ہاں, ایک نوجوان میرے پیچھوں آیا, میرے کندھے تے ہاتھ رکھیا تے آ کے کہن لگا عمر اج تو ٹر گیا ہے, تیرے تو بعد مینوں دنیا تے کوئی انج دا بندہ نظر نہیں آوندا جدے بارے میں اے خیال کر سکاں کہ میں آکھاں یا اللہ مینوں اے دے ورگا بنا دے. یا اللہ میں جدوں تیرے نال ملاں تے این دے ورگا ہوواں. یا اللہ جدوں میری تیرے نال ملاقات ہوے میرے عمل اس بندے جیسے ہون. عمر میں تیرے واسطے اے خیال رکھدا ساں, میں دعا کردا ساں اللہ جدوں تیرے نال ملاقات ہوئے مینوں عمر ورگا بنا کے ملاقات کرائیں. اللہ جدوں مرا عمر جیسا ہو کے مرا. عمر میں تیرے بارے خیال رکھدا ساں, اور کوئی ایسا بندہ نہیں جدے بارے میرا خیال ہوئے. جناب عبداللہ کہندے نے میں انج کر کے ویکھیا اے نوجوان کون ہے جڑا انج دے جملے پیا بولدا ہے. جے میں ویکھیا تے نبی علیہ السلام دا دماد علی المرتضی رضی اللہ تعالی عنہ تے نال فرماندے نے میں جناب محبوب علیہ السلام کولوں کئی باری سنیا, مینوں تے پہلے ہی پتہ سی اے ابو بکر اور آمینہ دے لال علیہ السلام دے نال دفن ہون گے, کیونکہ میں زندگی اندر جدوں بھی نبی علیہ السلام کو عمر دا ذکر سنیا ہے میں انج ہی سنیا ہے. میں ابو بکر اور عمر آئے, محبوب فرماندے نے میں ابو بکر اور عمر آئے, میں ابو بکر اور عمر گئے, میں ابو بکر عمر داخل ہوئے, میں ابو بکر اور عمر باہر نکلے. یعنی جدوں بھی آپ نے ذکر کیتا ہے ابو بکر تے عمر نو اپنے نال ہی رکھے آئے. تے جے زندگی اندر نال رہے نے تے مرن تو بعد نال کیوں نہیں. انج سجے ہاتھ اندر ابو بکر دا ہاتھ, کھبے ہاتھ اندر عمر دا ہاتھ ہے, چہل قدمی پہ کر دینے. کسی نے ویکھیا تے آکھیا حضور بڑے سونے پہ لگ دے ہو. فرمایا آقا نباس یوم القیامہ. تو ایتھے سونے دی گل کرنا ہے, اسی جدو قبراں تے اٹھنا ہے ادو بھی انجی اٹھنا ہے. ایک ادھر ہونا ہے, کدھر ہونا ہے, قبراں چوں بھی انجی اٹھنا ہے. ہن میں پوچھنا انہاں نو جڑے جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ دی شخصیات تے عظیم شخصیت اعتراضات کردے نے, گالی گلوچ کردے نے, برا بھلا کہندے نے, اپنی گندیاں زباناں ناپاک زباناں نو استعمال کردے نے, جڑا اج بھی نبی علیہ السلام دے روزے اندر آپ دے نال روضہ من ریاض الجنہ اج بھی جنت وچ لیٹیا ہے. جے او بقول تواڈے انج دا ہوندا تے اللہ نو جنت اندر لیٹن دیندے. جڑا محبوب دی زندگی بھی محبوب دے نال تے مرن تو بعد بھی اوے اج بھی محبوب دے نال ہے. جڑا اج بھی نال ہے اے منہ بولدا ثبوت ہے. اے کالے بے ایمان اندروں باہروں کالے کالیاں زباناں والے اے انہاں نو جو بھی کہن گے انج یہ جویں سورج تے بندہ تھکے تے تھک اپنے منہ تے ہوندی ہے. ایک کالے کالے لباس پا کے جہنم دا بالن تے بن سکدے نے. جناب عمر رضی اللہ تعالی دی شان اندر کوئی فرق کر سکدے انشاءاللہ. اللہ مل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ.